بسم اللہ الرحمن الرحیم تسی چھائیں جو بیٹھے ہوتے بھائیہ پھر ہمت کر رہے تسا ایک باری اچھا آگے بولو سبحان اللہ کمی میں سرکار دا کمی میں سرکار دا کمی میں سرکار دا کونین دے سردار دا مدنی مٹھن منٹھار دا مدنی مٹھن منٹھار دا کمی میں سرکار دا کمی میں سرکار دا کونین دے سردار دا مدنی مٹھن منٹھار دا مدنی مٹھن منٹھار دا دل بر نبی دلدار دا سونے خدا دے شار دا بیڑے جو ڈبے تھار دا جڑا بیڑا درے گوڑیاں نو چھوڑ کے بولے سبحان اللہ سرکار دا کمی میں سرکار دا کونین دے سردار دا مدنی مٹھن منٹھار دا دل بر نبی دلدار دا سونے خدا دے شار دا بیڑے جو ڈبے تھار دا بیڑے جو ڈبے تھار دا سائیں جو سنسار دا دارو جو بیمار دا باقی بڑا محبوب ہے اللہ دا اللہ دا اللہ دا اللہ دا مطلوب ہے سونا جدوں بھی بول دے بولت مجلو دول دے جد بول دے جد کھول دے ہیریت موتی دھول دے سوچا دے جنرے کھول دے جیڑا بھی مندری کھول دے جیڑا بھی مندری کھول دے جیڑا سونے دا بیان کرے گا جیڑا بھی مندری کھول دے شاہ صاحب جیڑا بھی مندری کھول دے کون رکھتے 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 ہیرو ہیرو ہاتھ چاوے دا کے زبان یزید زیرو حسین ہیرو حسین اسلام بادشاہ ہے یزید قاتل یزید باطل یزید قاتل یزید باطل حسین سکینہ حسین شاہ ہے کمینے اجلی یزید نہ لین حسین بابا فرید دا کون رکھتا ہے اور ڈول دے زمانے سے منج کے سکول کسے کہتے نے حسین دا ذکر نہ کرو میں کہ رات دے 3 بجے اٹھ کہندے ماں دا ذکر میں کہ جیڑا دین ہی ہوندا ذکر زمانے سے منج کے سکول کسے محبت دا جبی رسول ڈٹھے علی دے بچنا تو قربان بن جا جنا کو چمدا رسول ڈٹھے کون کہدا ہے اور ڈول دے تساں دے زبان والے بیٹھے ہو نا صاحب خصوصاً آپ کی سماندہ دے حوالے اور بھائی جان دے کہ ہووے گے خالی ہاتھ نہ کلی بولے جدا جد شاخ تو ہووے کدوں کوئی کلی بولے جسم دے نال سر ہووے کہ ہر کوئی بول دانا سر بنا دھڑ دے اگر بولے تو حسین ہی بنے علی کون اکھدا ہے اور ڈول دے نیزے تے چڑھ کے بول دے نیزے تے چڑھ کے بول دے میں فاتح کربلا تو صدقے جیڑا صدقہ ہے ہاتھ جاگ بولو سبحان اللہ اللہ حسین نے اپنا پورا گھر بار دے دیتا ہے نانے دی امت واسطے امتیاں دا اتنا بھی حق نہیں بنتا کہ اج بچ کے سبحان اللہ پیش کر دے زمانے تے بچ کے سکول دکھائے میں فاتح کربلا تو صدقے شہید صدقے سخات صدقے عظیم صاحب وفات صدقے جنانہ پردہ رسمی 70 دیتا بدلے جبچ 72 بولی سعودی عرب میں کے بولی زمانے سے بچ کے میں فاتح کربلا تو صدقے شہید صدقے سخات صدقے عظیم صاحب وفات صدقے جنانہ پردہ رسمی 70 دیتا بدلے جبچ 72 رسول دی مدد تو صدقے حسین دین کا ہاتھ جیڑا بندہ ہن بھی نہ آ کے سبحان اللہ چپ تو کون آکھتا ہے اور ڈول دے کئی نات خان میں اعتراض نہیں کر رہے ہیں نقیب خطیب سارے مولا حسین دا ذکر کر دیں حسن دا نہیں کر
عاشق کوئی ہے جڑا حسن دا بھی کرے تے حسین دا بھی کرے خوشبوئے پنج تن خون شاہ زمان کون ہے وہ ہے مولا حسن وہ ہے مولا حسن خوشبوئے پنج تن خون شاہ زمان وہ ہے مولا حسن وہ ہے مولا حسن تساں جڑا بندے آئے کئی بندے کہنا ہے یار کتنے چلے گئے ہو کاروبار چھوڑ گئے میں دل دی آواز پیش کرنا آج 23 مارچ پاکستان دی قرارداد منظور ہوئی ہے تسی اپنی جنت دی قرارداد منظور کرا رہے ہیں میں اس واسطے ذکر پاس کرنا کہ شاہ صاحب بھی بیٹھے نے اللہ جانے تواڈے چ کیڑا سیال بھی نیک بیٹھا کیڑا بندہ نیک بیٹھا جے لفظ تو سبحان اللہ نکلنی ہے فقیر دا بھی کام ہو جانا ہے تے دویاں دا بھی کام ہو جانا کیوں سبحان اللہ پہ آدے ہو کیوں اے فیض ہے اللہ والے جڑا پیر والا ہاتھ چاوے 5 سیکنڈ واسطے ہاتھ اونچا کرے تھلے نہیں کرنا دو میں ہاتھ چا کے بولے ذرا سبحان اللہ اے بھی نواں کلام پڑھ رہے ہیں سنی ذرا توجہ نال اے فیض ہے اللہ والے دا پئی دنیا کلمہ پڑھ دی لج پا اے فیض ہے اللہ والے دا پئی دنیا کلمہ پڑھ دی پئی دنیا کلمہ پڑھ دی او بیڑی سائیاں والی چ او بھمر دے وچ نہ ہٹدی اے فیض ہے اللہ والے دا اے فیض ہے اللہ والے دا سوہنا پھر ڈھول سجیلا تے سوہنا شاہی نہ کھریلا تے سوہنا تے سوتے زلف نرالی تے سوتے زلف نرالی موٹھے تے کمل کالی سرکار دی شان مثالی جڑا دو عالم دا والی محبوب عذاب الہی دا یعقوب رتبہ ماہی دا جن بول ہنسی عنوان بنے جب کھولے تا قرآن بنے جے ٹرے دھرتی ہندی جے رکے تے قلم تے لکھ دیے جے سیار دا چاند کھڑاونا ہے اساس دا جشن مناونا ہے کیوں منانا ہے اسی کمی پیر سیال سے اسی کمی پیر سیال سے جڑے تک نہیں پاؤندی شادے دل کرتا اکھیاں رکھ چھوڑا لجپال حمید دے راتے اسی چشتی غیرت رکھ دے جو تکیے ہور کھناتے بس کدھر پہ موج کریں گے ہاں لجپال کمر دے ناتے نعرہ حیدری آج آگے نعرہ حیدری